اندر چند جملے پڑھاں گا، اس تو بعد حضرت قاری صاحب دا بیان شروع ہو جائے گا۔ جڑے جڑے نبی دے صحابہ دے دیوانے بیٹھے نے ذرا سجا چوکے پڑھو سبحان اللہ۔ آقا چنتے صحابہ تارے، آقا چنتے صحابہ تارے، تارنے او جنتی سارے، آقا چنتے صحابہ تارے، تارنے او جنتی سارے، کردائے قرآن اشار، کردائے قرآن اشار، بڑیاں اچیاں ہستیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، اے تاں بول کے دس دیاں نے، آقا چنتے صحابت تارے، تارنے او جنتی سارے، کردائے قرآن اشار، کردائے قرآن اشار، بڑیاں اچیاں ہستیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، کون نبی پاک دے صحابہ، اے رب دی خاطر نبی دی خاطر، اے رب دی خاطر نبی دی خاطر، سولیاں تے چڑھ دے رہے نے، اے رب دی خاطر نبی دی خاطر، سولیاں تے چڑھ دے رہے نے، عہد عہد دی صدا نہیں چھڑی، عہد عہد دی صدا نہیں چھڑی، کولیاں تے ساڑ دے رہے نے، عہد عہد دی صدا نہیں چھڑی، کولیاں تے ساڑ دے رہے نے، سن کے آہٹ، سن کے آہٹ، قدمہ دی جنت چہوراں ہس دیاں نے، صحابت رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے، آخری جملے آخری جملے، منو تاں گل میری ساری سچی ہے، منو تاں گل میری ساری سچی ہے، سارے صحابہ وچوں، سارے صحابہ وچوں، اچیاں نواباں وچوں، اچیاں نواباں وچوں، ایسا دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، سارے صحابہ وچوں، سارے صحابہ وچوں، اچیاں نواباں وچوں، ایسا دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، او یاراں تو یار کدے بھی خفا نہیں ہو سکدے، او یاراں تو یار کدے بھی خفا نہیں ہو سکدے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے، آقا دے یار پیارے، آقا دے یار پیارے، آقا دے یار پیارے، منو سارے دے سارے، منو سارے دے سارے، پڑھ قرآن وفاداری سچی ہے، منو تا گل تکبیر، ہاتھوں کو لہرا کے شان صدیق اکبر نعرہ تکبیر، شان صدیق اکبر، گلی گلی نگر نگر، ابو بکر ابو بکر، گلی گلی نگر نگر، ہاتھوں کو لہرا کے گلی گلی نگر نگر، ابو بکر یارا تو یار کدے بھی خفا نہیں ہو سکدے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے، آقا دے یار پیارے، آقا دے یار پیارے، منو سارے دے سارے، پڑھ قرآن وفاداری سچی ہے،
منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایسا دے بابے دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اے دشمن شیخین دا روزہ پاک نو جاندا نہیں اے دشمن شیخین دا روزہ پاک نو جاندا نہیں اللہ دے محبوب نبی نو باندا نہیں میں وکھاواں تینوں نالے لجاواں تینوں اج بھی ویکھ لے پہرےداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایسا دے بابے دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے السلام علیکم